السلام علیکم لو جی، تسی دیکھ رہے پنجابی چینل، تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ جیویں تہانوں پتہ ہے کہ ساڈے ملک دے وچ ہر دوجے دن کوئی نہ کوئی نواں کٹا کھلیا ہوندا۔ ہاں جی، لوکی بھج رہے ہوندے نیں، او پھڑ چھیدیا، او پھڑ میدیا، او کٹا پھڑ، کٹا بنھ۔ او کٹا نہیں پھڑیا جاندا، او 2-4 دن کھلا ہی رہندا۔ ہاں، او فیر اک 2-4 دن جا کے بعد اوہنوں پھڑ لوے تے پھڑ لوے، ہاں، نہیں تے فرار ہو جاندا، ختم کہانی۔ تے ایہہ ساڈے ملک دے وچ ہو رہیا۔ اج وی کوئی پتہ نہیں کوئی مجھ ہی کھلی پئی ہے اج۔ ہاں، ہر پاسے جیہڑا نا بیڑے غرق ہوئے پئے نیں، ہر پاسے او طوفان مچیا پیا ہے۔ اج طوفان مچیا پیا جناب کہ مولانا مفتی طارق اپنا مسعود صاحب جیہڑے نیں، ہاں، طارق جمیل کہن لگے، طارق جمیل صاحب وی وال وول لواڑے نیں۔ ہاں جی، تے اچھی گل ہے یار، لوکی کہہ رہے یار کی بڈھے بارے ایہناں نوں وال، او بھئی بڈھے بارے دل جوان ہونا چاہیدا۔ ہاں، بڈھے بارے کی آ، بڈھے بارے وال لواڑے۔ ہاں، آہ میرے وی تھوڑے جیہے جھڑے نیں اتوں، میں وی سوچ رہیا، ہمت پھڑ رہیا کہ مولانا نے لوا لئے نیں تے میں وی لوا لواں۔ میرے ویسے اینے نہیں جھڑے، ہے تھوڑے جیہے، مطلب پٹی جیہی لگن والی ہے اک۔ میں ہن مولانا نوں دیکھ کے تے میں کہہ رہیا کہ چلو یار، میں وی پٹی جیہی لوا ہی لواں۔ ہاں، اچھی گل ہو گئی۔ چلو مولانا نکل گئے، لیکن اوہ اپنا مفتی طارق مسعود صاحب نال جو کچھ ہو رہیا یار، ایہہ دیکھو زیادتی ظلم ہے۔ اوہ وچارے معافیاں منگن ڈئے نیں آ کے، ہاں، کہ یار مینوں معاف کر دے، میرے کول غلطی ہو گئی۔ ہاں، اوہ حالانکہ پتہ نہیں کی حساب کتاب ہے، کی نہیں ہے۔ اوہ جیہڑی اوہناں نے کوئی جیہڑا نا بیان وغیرہ کیتا، ہاں، تے اوہدے چ کوئی ہو جاندی یار، بندے کول مسٹیک ہو جاندی ہے، استاداں کول ہو جاندی ہے مسٹیک۔ ہاں، اوہدے چ بندے نے معافی منگ لئی، گل ختم یار، اگے چلو۔ ہاں، لیکن ساڈا معاشرہ عجیب ہے، ایہہ ہور زیادتی تے تل پاندے نیں کہ یار ایہہ دیکھو ایہہ کی ہو گیا تے اوہ کی ہو گیا، تے توہین دے فتوے لا کے جناب اوہدے تے چڑھ پیندے نیں جیہڑا کہ قرآن سکھا رہیا لوکاں نوں۔ ایہہ تسی اندازہ کرو یار، بھئی ہو جاندی ہے غلطی کسے کول، اتنی کوئی گرامر دی گل کر رہے سن، کوئی ایہو جیہی گل کر رہے سن، کوئی جیہڑا سسٹم جیہڑا نہیں سمجھ آیا، اوہناں نوں سمجھان چ غلطی ہو گئی ہے، سمجھن دی غلطی ہو گئی۔ او بھئی ایہناں دا وی ذاتی پیغام آ گیا، معذرت اوہناں نے کر لئی ہے۔ آ چھڈو کھیڑا، جان دیو ہن۔ ہاں، اور ساڈا معاشرہ وی جیہڑا نا عجیب و غریب قسم دے جیہڑا نا اوہ بھیڈ چال دے وچ ہے کہ جیہڑا اٹھدا وے اک دوجے اوہدے تے الزام لا کے تے اوہ سارے پاگلاں وانگوں جاہلیت دے مارے ہوئے پچھے بھجدے نیں۔ ہاں، تے جا کے اوہ جیہڑا نا بیڑا غرق کردے نیں، قابل بیان وی نہیں ہے اوہ۔ یقین کرو کہ جو حال کردے نیں، اور بغیر کسے گواہ توں، بغیر کسے ثابت ہون توں۔ دیکھو، ساڈا اسلام وی اور سانوں سکھاندا ہے قرآن وی کہ پہلے گواہ کنا ضروری ہے، گواہی کنی ضروری ہے، عدالت کنی ضروری ہے، اوہدے چ جرم ثابت ہونا کنا ضروری ہے، فیر سزا دا موقع۔ ایتھے تے الزام لاندے ہی اگلے جیہڑا نا اوہ ایسی تیسی پھیر کے رکھ دیندے نیں۔ اور اینی جاہلیت کہ یار اوہنوں تسی موقع وی نہیں دیندے، کہ اوہنوں پچھدے وی نہیں کہ ہاں بھئی ایہہ گل توں کیتی ہے کہ نہیں کیتی، تیرا موقف کی ہے؟ نہیں، بس چڑھ دوڑدے نیں پاگلاں وانگوں۔ کتھے لے کے جا رہے ہاں سارا اسی؟ اور ایہہ یقین کرو، ایہہ زیادہ قصور ساڈے جیہڑے علماء کرام، بلکہ علماء نہیں کہنا چاہیدا، علماء سوء نیں۔ ایہہ علماء سوء نیں جنہاں دیاں دکاناں چل رہیاں نیں، جیہڑے دکانداری اپنی چلا رہے نیں بیٹھے، ایہو جیہی جیہڑا نا اوہ ویچ کے دھندا کر کے، گندا دھندا کر کے لوکاں دی جاناں دا، ایہہ بڑا ظلم ہے، بڑا غلط ہو رہیا ہے، نہیں ہونا چاہیدا۔ کم سے کم قوم نوں جیہڑا نا اوہ آپ سمجھ ہونی چاہیدی تھوڑی کہ مولویاں دے پچھے لگ کے تسی آپ گناہ کھٹ رہے ہو۔ کی ہوئے گا اگر قیامت والے دن اوہ تہاڈا گریبان پھڑ کے کھڑا ہوئے گا؟ تسی کتھے جاؤ گے فیر؟ تسی ایہہ کہو گے سانوں تے جی مولوی نے دسیا سی۔ ہاں، اوہ مولوی آپ ٹنگیا پیا نا اوتھے۔ ارے نہیں، مذاق نہیں کر رہیا، صحیح گل۔ تے بلکہ آپ سوچو تھوڑا جیہا، بھئی یار، کوئی تھوڑا بندے نوں موقع دیو، غلطی ہو جاندی ہے۔ اگر رجوع کرن دا موقع مفتی طارق مسعود صاحب نوں مل رہیا ہے کہ اوہ رجوع کر رہے نیں اور اوہ معافی کر رہے نیں، اور بلکہ ٹھیک، اچھی گل ہے، اور معافی ہونی وی چاہیدی قبول، سب کول غلطی ہو جاندی ہے، ایسی کوئی فرشتے تھوڑی ہے کوئی۔ لیکن ایہہ کہ دوسریاں نوں وی ایہہ موقع دیو رجوع دا، اوہناں کول وی پچھو کہ بھائی ایہہ جرم توں کیتا ہے، نہیں کیتا، ثابت ہویا۔ عدالتاں ایسے کر کے بنیاں نیں۔ ہاں، لیکن نہیں، اپنی عدالت لا کے اپنی کارروائی کرنی ہے تسی، تے فیر اللہ ہی مالک ہے تہاڈا اس معاشرے دا۔ فیر انتظار کرو کہ کوئی رب دا عذاب ہی آئے اس پورے معاشرے تے، تے ملیا میٹ ہو کے رہ جائے۔ اللہ معاف کرے، توبہ کرنی چاہیدی ہے ایہو جیہے کماں چوں۔ اچھا جی، ہن آ جاندے آں اپنے آپ سیاست دے وچ، تے سیاسی کٹا جیہڑا، ہاں جی، اوہ کھولیا اپنا، اج دوبارہ ہنی میں سن رہیا سی، اوہنے پورا خطاب کیتا جناب اپنا علی امین گنڈا پور نے، اور اوہنے کی کہیا؟ بڑیاں درخواستاں ہو رہیاں، درخواستاں کی، دھمکیاں لائیاں جا رہیاں سی، او معافی منگ، او معافی منگ، نہیں تے ایہہ کردے۔ اوہ کل آیا برات لے کے، ہاں، تے اوہ اگلے نے جیہڑے شادی ہال والے نیں، اوہناں نے لائٹاں ای بند کرتیاں۔ ہاں، ایہہ لو پھڑو فیر۔ اوہناں نے لائٹاں لوٹاں کرتیاں بند۔ اوہ کہندے جی اسی نہیں شادی ہون دینی۔ اوہ کہن لگے جی کیوں؟ کہندے جی لاڑے نے معافی نہیں منگی۔ ہاں، لاڑے نے معافی نہیں منگی۔ ہاں، مائی جیہڑی اے اوہ ناراض ہوئی پئی اے، کہندی معافی منگ کے آئے برات لے کے تے سو بسم اللہ، ایویں نہیں۔ ہاں، مائی دیاں جیہڑیاں سکھیاں سی، اوہ بڑیاں ڈھولکی شولکیاں وجا رہیاں سی اوہ۔ ہاں، بڑا بڑا دھن دھنا دھن دھن ہو رہیا سی، خوشیاں منائیاں جا رہیاں سی۔ اوہ سوچ رہیاں سی سکھیاں جیہڑیاں نیں جھوٹیاں، اصلاں دیاں جھوٹیاں نکرانیاں۔ اوہ سوچ رہیاں سی کہ علی امین گنڈا پور آئے گا، آ کے معافی منگے گا تے مائی نوں لے کے ٹر جائے گا، نال ایہہ وی نکل جان گیاں، کیونکہ مائی دے نال ای اے، ایہناں دی لگی مفت ماری مائی دے نال۔ مائی نے جتھے جانا ایہناں نے نال۔ ہاں، ایہہ کہندے نیں، چلو ہن پنجاب تے ساڈا دانا پانی مک گیا، ہن کے پی چلیے۔ اوہ علی امین نے جیہڑا نا اوہ معافی موفی نہیں منگی۔ ہن مطالبہ بہت ہو رہیا کہ جی معافی منگے، تے علی امین دا بیان آیا، اوہ کی کہہ رہیا معافی دے متعلق، ذرا سنو۔ کہ میں معافیاں مانگتا پھروں، کیونکہ میں نے کوئی ایسا کام ہی نہیں کیا کہ مجھے معافی مانگنی پڑے، چاہے فیڈرل گورنمنٹ ہے، چاہے پنجاب کی حکومت ہے۔ معافی معافی نشتہ، بھول جاؤ یہ معافیاں شافیاں۔ پرچے کاٹنے ہیں، کاٹ لو، جو کرنا ہے کر لو، تکڑے ہو جاؤ۔ ایتھے رکھ ملنگے۔ ہاں، اگلے نے کہندا اسی تے اسی، اوہ پتہ کی کہہ رہیا پنجابی دے وچ، میں تہانوں ٹرانسلیٹ کر کے دسدا واں۔ ہاں، اوہ اردو چ کہہ رہیا، اوہ کہہ رہیا کہ تہاڈی بھین دی سڑے۔ ہاں، میرے کول معافی، ایسی دی تیسی اے تہاڈی۔ جتی منگدی اے میری معافی تہاڈے کول۔ ہاں، ایڈے تسی معافی، جا منگوا کے دے لے معافی۔ اوہ کہندا میں صحیح کیتا، میں قائم ہاں اوتھے۔ ہاں، تے میں فیر دوبارہ برات لے کے آواں گا۔ ہاں، اوہ کہن لگا میرے نال ہویا دھوکا۔ ہاں، میں ایڈی دوروں برات لے کے آیا ساری۔ ہاں، اگوں ایہناں نے جیہڑی مائی، اوہ تیار ای نہیں سی۔ ہاں، تے حالانکہ بابا جی کہندے یار، اوہ لے جاندا، آپ ای تیار کروا لیندا۔ بابا جی کہندے نیں، اوہ گھنٹہ 2 گھنٹے لگنے سی، ایہنے تیار ہو جانا سی۔ میں بابا جی یار، اوہ تیاری نہیں، ہاں، دوجی تیاری کہ اوہ دلوں منے۔ ہاں، بابا جی کہندے منی نہیں ہوئی؟ میں کہیا نہیں، اوہ بس مکر گئی عین ٹائم تے۔ حالانکہ مولوی نال لے کے آیا سی اوہ، لیکن اوہنے ہن اعلان کرتا دوبارہ برات لیان دا۔ اوہ کی اعلان کر رہیا علی امین گنڈا پور، ذرا سنو۔ جلسے بھی ہم نے کرنے ہیں انشاءاللہ۔ آنے والی اتوار پہ میانوالی میں جلسہ ہوگا۔ میانوالی والو، تیار ہو جاؤ، انشاءاللہ میں آؤں گا، وہاں پر میں جلسہ کروں گا آپ لوگوں کے درمیان میں، اور بھرپور طریقے سے ہم ان کو بتائیں گے کہ جلسہ کیا ہوتا ہے انشاءاللہ۔ اوئے میں ایتھے تے ڈھول میانوالی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ او میانوالی دے وچ جلسے دا اعلان کرتا۔ او کہہ رہیا میں برات ایتکی میانوالی لے کے آنی اے۔ ہاں، تیاریاں کر لو، ڈنڈ بیٹھکاں کڈھوا لو مائی دیاں۔ مائی دیاں تیاری کروا لو، میں آ رہیا واں جنج لے کے۔ اور میانوالی، میانوالی مرشد عمران احمد خان نیازی دا آبائی شہر۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے ہن آن گے مزے۔ او ہن گل ہو رہی سی جی اگلے مہینے کتھے جلسہ کریے تے اس توں اگلے مہینے، او کہندا اگلے مہینے نہیں، اگلے ہفتے۔ ایتھے رکھ اوئے ملنگی۔ ہاں، گنڈا پور ملنگی۔ گنڈا پور ایتکی صحیح ملنگی بنیا، گنڈاسا نے پھڑیا۔ ہاں، او کہندا میں لائی جاواں گا۔ تسی آئی جاؤ تے میں لائی جاواں گا کم۔ ہاں، اگلا ہن آ رہیا میانوالی، تے میانوالی دے جلسے دی بھرپور تیاریاں شروع کر دیو میانوالی آلیو۔ تسی وی تے سارے پاکستان آلیو تسی وی، کیونکہ جو کارنامہ تسی لاہور چ سر انجام دے دتا اے، ایہہ ہل گئے ہوئے نیں۔ ہاں جی، ایہناں دی گیم اکھڑ گئی اے، ہوا اکھڑ گئی اے۔ کجھ لوک اجے کہہ رہے نیں کہ یار ایتکی تے کوئی شیلنگ شولنگ نہیں ہوئی، ایہدا مطلب ہواواں بدل رہیاں نیں۔ او ہواواں بدلنیاں ای نیں۔ ہاں جی، کیونکہ اگر ہن فیر شیلنگ ہو جاندی، ہاں، تے کیہدی ماں بھین اک ہونی سی؟ نہیں، نہیں، سچی سوچن والی گل اے۔ دیکھو نا، پہلے جنی وی شیلنگ ہوئی، کوئی کسے نے کہیا پولیس والے بڑے بے غیرت نیں؟ کسے نے کہیا کہ ایہہ جیہڑی امپورٹڈ حکومت اے؟ ہاں، نہیں، اگلے اوتھے ای جاندے نیں سائیاں کول سدھا۔ ہاں، او سائیں کہن لگے کہ ایتھے اک وی شیل چڑھیا، ہاں، تے ایتھے دوبارہ ایہناں نے ساڈے سر تے فیر آ موجود ہونا۔ اوئے، ایہہ طاقت اے لوکاں دی، اللہ دی قسم اے۔ ہاں، ہور کجھ نہیں، کوئی ڈیل ڈول والا سسٹم نہیں۔ ایہہ طاقت اے لوکاں دی۔ او دیکھ رہے نیں کہ بھائی، اوہناں نے ہنی بیان دتے سی آ کے اپنا، او ڈی جے والے بابو میرا گانا چلا دیو۔ اوہناں نے آ کے جیہڑا گانا چلایا نواں، اوہ کہندے کہ نواں گانا، اوہ کہندے کہ ساڈی نہ ایدھر دی نہ اودھر دی، اسیں کسے پارٹی دے نہ حمایتی آں، نہ کسے دے خلاف آں۔ ہاں، ایہہ آپ ای بھگتو۔ ہاں، تے اوہ ہن دس رہے نیں کہ بھئی ہن آپے کرو جو کرنا، لیکن ایہہ گل اوہناں نے کیتی ہونی اے کہ بھئی ایتھے اک وی شیل چلیا نا، ایتھوں لکھ ٹویٹاں سدھیاں ساڈے ول آنیاں نیں اور 5000 وی لاگ ڈیلی دے آنے نیں ساڈے ول۔ ہاں، تے ایس کر کے ایہہ نہیں، کیونکہ ایہہ پاور اے لوکاں دی۔ ہاں جی، اور تیاری پھڑ لوو، انشاءاللہ اللہ خیر کرے، میانوالی دے جلسے نوں وی انج کامیاب کرنا اے۔ اور ایہہ سٹیپ نیں، کجھ لوک کہہ رہے نیں کہ یار جلسہ ہو گیا، ہن خان آ گیا باہر۔ نہیں، دیکھو، ایہہ سٹیپ، ایہہ وارم اپ اے، ایہہ قدم نیں۔ ہاں، دیکھو، تسیں پہلے چلدے او ہلکا ہلکا، فیر تیز چلدے او، فیر دوڑدے او، ہاں، فیر ماردے او تسیں چھلانگ سدھی اڈیالہ دے وچ، اوتھوں لینا سی مرشد نوں۔ تے ایس ہلکے ہلکے اوہ قدم نیں۔ ہاں جی، انشاءاللہ میرا خیال اے کہ دوڑن توں پہلے ای ایہہ حکومت نے دوڑ جانا۔ ہاں، تے بابا جی کہندے کہ مائی وی دوڑ جائے گی؟ میں کہیا، بابا جی، ڈیفینیٹلی دوڑ جائے گی۔ بابا جی کہندے، تے ڈڈو؟ میں، بابا جی، فکر نہ کرو۔ ہاں، پورا پنڈ مر جائے، تسیں چودھری نہیں بن سکدے۔ بابا جی کہندے، کی مطلب؟ میں کہیا، میرا مطلب اے کہ ڈپٹی نہیں بن سکدے۔ ڈپٹی ڈپٹی اے، لگی سمجھ؟ ڈپٹی اے۔ آ لیا ڈالا۔